الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. حج بیت اللہ شریف واسطے حجاج کرام دے قافلے مکہ المکرمہ دی طرف رواں دوانے تو اج دا خطبہ جمعۃ المبارک حج بیت اللہ دے فضیلت دے حوالہ دے نالے بڑے خوشبخت لوگ جنہوں اللہ کریم نے اپنے گھر بلایا اپنے گھر دی جڑا ایمان دی حالت ایک بار کعبے نو ویکھ لوے اللہ وہ دے گناہ سارے پچھلے معاف کر دیندا ہے. وہ انج گناہاں تو پاک ہو جاندے جویں اج اپنی ماں دے بطن وچوں پیدا ہویا یعنی اس قدر وہ پاکیزہ ہو جاندے. تو گرامی قدر حضرات حج بیت اللہ کرنا ایک ایمان والے واسطے زندگی دی سب تو بڑی سعادت ہے کہ وہ اپنے رب دے حضور پیش ہو جائے. نبی کریم علیہ السلام نے حج بیت اللہ دی فضیلت دے متعلق ارشاد فرمایا جنہوں اللہ طاقت دے وے استطاعت دے وے اور اس کے باوجود بھی وہ حج نہ کرے، فرمایا چاہے وہ یہودی ہو کے مر جائے چاہے عیسائی ہو کے مر جائے، یعنی وہ دے ایمان دی گارنٹی کوئی نہیں. جڑا استطاعت اور طاقت ہون دے باوجود بھی اللہ دے گھر دا حج نہ کرے. حج بیت اللہ دی سعادت حاصل کرنا ایک ایمان والے واسطے زندگی دا سب تو بڑا ارادہ او دے دل دی خواہش ہے. قرآن مجید اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا. فرمایا کہ جنہاں وچ اللہ نے استطاعت دیتی جنہوں اللہ نے طاقت دیتی یعنی دنیا دا مال بھی ہوئے اور جسم وچ طاقت بھی ہوئے، فرمایا او ضرور بھی ضرور میرے گھر دا حج کرے. اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جدو کعبہ بنایا تو کعبہ بنا کے تو آپ اپنے بیٹے حضرت اسماعیل علیہ السلام دے نال جدو کھڑے ہو گئے تو عرض کی تھی یا اللہ تیرا گھر بن گیا ہے ہن میں کوئی مزدوری مانگ لواں. اللہ نے فرمایا جی ابراہیم تسی منگو. عرض کی تھی یا اللہ
ربنا وبعث فیہم رسولا، ایک تے دعا کی تھی کہ یا اللہ مینوں کملی والا عطا فرما دے، میری نسل چو پیدا فرما۔ اس ویلے اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ ابراہیم ہن میرا گھر بنایا ہے، میرا بیت اللہ بنایا ہے، تے ایتھے لوگاں نے حج کرنے واسطے آنا ہے، تے ذرا لوگاں دے حج واسطے اعلان تے کرو۔ ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام دوویں باپ تے پتر کعبے دے سامنے کھڑے تے حجر اسود تے یا مقام ابراہیم تے کھلو کے نا ابراہیم نے اس ویلے ایک دعا کی تھی اور اعلان کیتا، اعلان کیے، فرمایا بَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ، ارشاد فرمایا کہ بلاؤ لوگوں میرے گھر واسطے، میرے حج واسطے۔ ابراہیم علیہ السلام ہن مقام ابراہیم تے کھڑے ہو گئے تے آپ نے فرمایا حضرات ایک ضروری اعلان سنو، وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ، اللہ سانو حکم فرما رہے کہ حج کرو، آؤ میرے گھر دا طواف کرو۔ تو حضرت ابراہیم علیہ السلام نے اس ویلے عرض کی تھی وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ، یعنی کہ اللہ فرماتا کہ سونے جب تو اعلان کرے گا پھر اے پیدل میرے گھر وال دوڑن گے، پھر اے دبلیاں پتلیاں اونٹنیاں تے جڑیاں سفر کر کر کے تھک کے دبلیاں پتلیاں ہو گئیاں، انہاں تے بیٹھ کے یعنی اپنی اپنی سواریاں تے میرے گھر وال آون گے۔ پیدل حج دا بھی اللہ نے ذکر فرمایا، میں انشاءاللہ ادھر تک جا کے گفتگو عرض کرنا، بلکہ نبی کریم علیہ السلام نے بیت اللہ شریف دا پیدل حج کرنے واسطے یہ فضیلت عطا فرمائی، فرمایا جڑا سواری تے آوے او دی سواری دے ہر ایک قدم دے بدلے اللہ 70 نے کیا دے دے، پر جڑا پیدل حج کرے اور ہر قدم دے بدلے اللہ انہوں 700 حرم دیاں نیکیاں عطا کر دے۔ صحابہ عرض کیتی یا اللہ یا رسول اللہ اس 700 حرم دیاں نیکیاں تو کی مراد ہے؟ فرمایا کعبے چ ایک نیکی کریے تے لکھ دا ثواب ہے، او دے ہر قدم دے اتے اللہ 700 حرم دی نیکی عطا کر دے۔ ہر نیکی لکھ نیکی جس برابر ہے، عام نیکی نہیں، فرمایا حرم دیاں 700 نیکیاں دے برابر اللہ انہوں ثواب عطا کرے گا۔ تو گرامی قدر حضرات پیدل حج کرنا یہ بہت بڑی فضیلت ہے۔ پاکستان چو بھی پچھلے سال میں گیا حج بیت اللہ واسطے تے کچھ حاجی پیدل حج کرنے واسطے گئے، اسی کتاب اچ پڑھنے کہ 1500 سال دی اسلام دی تاریخ دے اندر بے شمار بزرگ اولیاء کرام اور بے شمار لوگاں نے اللہ دی بارگاہ چ پیدل حج کیتے، اللہ نے انہوں نے فضیلت عطا کیتیا۔ گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام ہن کعبے دے سامنے کھلو گئے تے آپ نے اعلان کیتا، پڑھیے قرآن، سارے بولو گے سبحان اللہ بھائی، تھوڑا اور زور لگاؤ بلا۔ یہ سارے دیوانیاں دی اپنی اپنی محبتہ نے، کوئی سائیوال تو آیا ہے، کوئی اوکاڑے تو آیا ہے، کوئی قصور تو آیا ہے، کوئی لاہور تو آیا ہے، کوئی شیخو پورے تو ہے، تو سارے ماشاءاللہ پنجاب اور پاکستان دی نمائندگی ہوندی ہے، اپنی اپنی محبتہ لے کے سارے آندے نے، اللہ سارے نو اجر کثیر عطا فرمائے۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام کعبے دے سامنے کھڑے ہو گئے، فرمایا وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ اللہ دے نبی نے جڑے ویلے حج واسطے اعلان کیتا، علماء نے ارشاد فرمایا جڑے بچے ماما دے شکما دے اندر سن انہاں بھی ابراہیم دی آواز سن لئی، جڑے اپنے باپ دی پشت دے اندر سن انہاں بھی ابراہیم دی آواز سن لئی، جڑیاں روح عالم ارواح دے اندر نے انہاں بھی ابراہیم علیہ السلام دی آواز سن لئی۔ جدی روح نے ایک باری لبیک کھیا زندگی چ کا حج کرے گا، جدی روح نے 2 مرتبہ لبیک کھیا زندگی چ 2 حج کرے گا، جدی روح نے جنی مرتبہ لبیک کھیا اتنے حج کرے گا۔ نوجوانوں ابراہیم علیہ السلام نے 4000 سال پہلے پکارے آؤ حاجی اج حج کرنے واسطے جا رہے، پر انہاں دی روح نے عالم ارواح ابراہیم علیہ السلام دی آواز سن لئی، پتہ چلیا نبی 4000 سال پہلے پکارے، امتی عالم ارواح سن لیندے تے جے امتی پکارے نبی بھی سن لیندا۔ بھائی نبی پکارے تے امتی عالم ارواح تو سن لیندے تے جے امتی پکارے تسی بولے نہیں سبحان اللہ۔ بھائی جے امتی پکارے تے کملی والا بھی تے مدینے سن لیندے نا۔ گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام نے اعلان کیتا آؤ حج کرو، یہ دا مطلب ہے حج ابراہیم علیہ السلام دے دور وچ بھی ہے سی،
پر نہیں، تاریخ پڑھ کے دیکھو، حج اس تو پہلے بھی سی، اج بھی بلکہ حضور علیہ السلام نے فرمایا اللہ دے نبی اج بھی حج کرنا ہوندے نے، فرشتے بھی حج کرنا ہوندے نے۔ نبی کریم حج واسطے جا رہے تھے، اچانک نبی کریم نے فرمایا وعلیکم السلام۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ سلام تے کسے لے آئی نہیں، تے جواب کنوں دیتا جی؟ حضور نے فرمایا حضرت عیسیٰ علیہ السلام حج کرن جا رہے ہیں، انہوں نے سلام آکھیا میں جواب پہ دینا ہوں۔ یہ مطلب ہے کہ آج بھی نبی حج کرنے واسطے، فرشتے حج کرنے واسطے آندے نے۔ انسانوں اتھے پتہ ہی نہیں کیسی کیسی مخلوقات اللہ دے کردہ حج کرنے واسطے آندیا نے۔ حج اسلام تو پہلے بھی ہو رہا، اسلام تو بعد الحمدللہ اج تک اور تا قیامت حج ہوندہ رہے گا۔ حج دی اللہ نے قرآن مجید اندر جڑے فضائل بیان فرمائے اوتے موجود ہیں، احادیث سے جڑے بیان فرمائے موجود ہیں۔ اللہ نے جدو حضرت آدم نو بناندہ ارادہ فرمایا نا، تو خالق نے فرمایا فرشتے اکٹھے ہو جاؤ، سارے اکٹھے ہو گئے۔ فرمایا اذ قال ربک للملائکۃ انی خالق بشرا من طین، فرمایا میرا ارادہ ہے کہ میں ایک انسان مٹی دے نال بناواں، ایک بشر بناواں۔ انی جاعلک للناس انی جاعل فی الارض خلیفہ، میں زمین تے اپنا ایک خلیفہ بنان والا۔ فرشتے آکھے یا اللہ نہ بنائی، تو پہلے جنات نو بنایا، انہوں نے تباہی کر دیتی زمین ہوتے۔ میں یفسد فیہا ویسفک الدماء، انہاں خون ریزیاں کیتیاں، فساد کیتے، جنگا کیتیاں، ایک دوسرے نو قتل کیتا۔ یا اللہ تو پھر مخلوق بنان لگئیں، نہ بنائیں۔ یا اللہ یہ بھی خون ریزیاں تے فساد کرے گا، اللہ نہ بنائیں۔ اللہ نے آدم نو بنا لیا۔ ہن فرشتیاں نو خیال آیا کہ اللہ ساڑھے کو پوچھ نہیں سی رہا، اللہ سانو دس رہا سی کہ میں بنان لگا، تے اساں اللہ نو مشورہ دے دیتا۔ ہورے رب دا تے پکا ارادہ سی کہ انہیں انسان بنانا ہی بنانا ہے، تے اللہ کے درے ساڑھے تو ناراض تے نہیں ہو گیا۔ جتھے بیت اللہ ہے نا، کعبہ شریف ہے، یہ بالکل آسمان تے اوپر بھی ایک کعبہ ہے، وہ فرشتیاں دا کعبہ ہے، انہوں بیت المعمور کہندے نے۔ فرشتے بیت المعمور چ نماز پڑھ دے نے۔ نوجوان فرشتہ نے اللہ دے گھر بیت المعمور دا طواف کرنا شروع کر دیتا۔ اللہ نے ارشاد فرمایا فرشتوں کی پہ کر دے ہو، عرض کی تھی اللہ سانو لگ دا تو ناراض ہو گیا سی تے مرادی پہ کرنے آؤ۔ اللہ نو فرشتیاں دی ادا پسند آئی۔ اللہ نے فرمایا فرشتے زمین تے اتر جاؤ، اس بیت المعمور دے نیچے جا کے جو دا کعبہ بناؤ۔ فرشتیاں نے زمین تے کعبہ بنایا۔ عرض کی تھی اللہ کعبہ کیوں بنوایا؟ فرمایا تو انو لگا میں ناراض ہو گیا، تو سا بیت المعمور دا طواف کی تا میں راضی ہو گیا۔ فرمایا گناہ تے بندیاں بھی کرنے نے، جدوں گناہ کر کے میں نو ناراض کر لیں گے، وہ کعبے دا طواف کرن گے، میں انہاں تے راضی ہو جاواں۔ پتہ چلیا سی دنیا تے بعد چاہے ساڑھے آن تو پہلے رب نے ساڑھی بخشش دا سامان بنا دیتا۔ اکھا کعبہ بناؤ تاکہ اس گھر دا آ کے طواف کرن تے میں انہاں تے راضی ہو جاواں۔ جدوں پیدل آ کے او دے گھر دا بندہ طواف کر دے نا، یاد رکھیو میں تے تسی اپنے گھر انہوں بلانے ہاں جدنا ساڑھا پیار ہو گئے۔ کدے کسے نے دشمن نو بھی گھر بلایا نہیں نا، اسی انہوں دعوت دے کے بلانے ہیں جدنا محبت دا رشتہ ہوئے۔ تے جے بندہ محبت والے نو بلاندہ ہے تے رب بھی محبت والے نو پیا بلاندہ ہے۔ جدنا پیار نہ ہوئے رب نو بلاندہ بھی نہیں نا۔ ادھا یہ مطلب نہیں کہ رب نو سو بندے نہ پیار نے، گناہگار تے سارے ہی نے، انبیاء تو علاوہ گناہگار تے سارے ہی نے، پر رب نو کنے پیارے جنہاں نو رب نے دعوت دے کے اپنے گھر بلائے کہ آکھے وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ، آؤ میں تو انہوں اذن دے رہے ہیں، حکم دے رہے ہیں، آؤ میرے گھر دا طواف کرو۔ یہ جو ہو سکتا ہے کہ بندہ کسے نو دعوت بلاوے تے او آجے تے بندہ ملے ہی نہ، بھائی کوئی خود بخود آجے تے مرضی یہ ملی ہے کہ نہ ملی ہے، پر جنہوں دعوت دے کے بلایا ہوئے سبحان اللہ گھر جا کے بولو، جنہوں دعوت دے کے گھر بلایا ہوئے، رب دی غیرت دے خلاف ہے کہ رب انہوں بخش کے نہ بھیجے۔ یہ رب دی غیرت دے خلاف ہے۔ حضرت شیخ شبلی فرماتے نے میں 17 سال حج کیتا۔ آپ فرماتے نے 17 سال میرے نال ایک نوجوان حج کردہ سی، میں جدو کعبے جانا انہیں بھی حج کرن آیا ہونا، وہ جدو کعبے دا طواف کرے نا تو وہ آکھے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ آپ فرمانو جدو لبیک آکھے نا تے کعبے جو آواز آوے لا لبیک، تو نہیں حاضر،
تو نہیں حاضر. آپ فرماتے نے میں 17 سال ویکھدا رہیا او ہر سال حج کرنا وے لبیک آکھے تے کعبے جو آواز آوے لا لبیک. آپ فرماتے نے جدو 17واں سال آیا نا تے میں انہوں پکڑ کے ہلا کے تے انہوں میں پوچھا تو سندا ہے کہ نہیں؟ انہیں آکھا جی مینوں سنیا جاندا ہے. آکھا تو ڈورا تے نہیں بولا تے نہیں؟ کہنے لگا نہیں. فرمایا پھر تینوں کعبے جو آواز ہوندی ہے لا لبیک تے ہر سال آ جانا ہے تینوں سمجھ نہیں آندی کہ تو اللہ دی بارگاہ دا مردود ہو گیا رب تینوں نہیں چاہتا تو کیوں آنا ہے؟ وہ نوجوان رو کے کعبے وال ویکھ کے کہنے لگا شبلی یہ آپ ہوا چھڑ کے ٹر جاواں تے کتھے جاواں؟ کوئی او دروازہ وکھانا جڑا انہوں چھڑ کے اتھے ٹر جاواں. نوجوان حضرت شیخ شبلی فرماتے نے میں نہ آکھیا اچانک آسمان تے کا کاغذ دا ٹکڑا زمین تے گریا. فرماتے نے میں کاغذ کھول کے پڑھیا اوتے تے لکھیا سی شبلی میرے بندے نو میرے کولوں دور نہ کر تے میں اپنے بندے نال لوڈ پیا کرنا. ورنہ 17 سال جنہیں حاجی حج کرنا ہے سارے دا حج دے صدقے قبول کردا رہیا. 17 سال میں 17 سال حج سارے حاجیاں دا اے دے صدقے قبول کردا رہیا. اللہ نو اپنا گھر او یار مینوں تو انو اپنا گھر اتنا پیارا ہے تے رب نو اپنا گھر کتنا کہ پیارا ہوئے گا. یاد ہے جدو ابرہا نے اس بیت اللہ نو گراواں دا ارادہ کیتا کیوں وہ جڑے شہر وچ جاندے لوگ دا استقبال کر دینے کہ فاتح عالم آ گئے یمن چ ٹریا دنیا فتح کرن. پر جدو مکے آیا نا تے کسے نو پوچھے ہی نہیں وہ والے ویکھے کسے نے انہوں خیال آیا میں اتنا بڑا دنیا دا فاتح ہاں اتنی بڑی میری فوج ہے میں انہاں دا شہر فتح کرنا آیا. لوگ میرے کو ڈر دے نے کہ نہ میرا استقبال کرنا آئے نے نہ انہاں منوں پوچھے آئے. وہ دے علماء نے دسیا کہ اصل اس مکے دے اندر ایک کعبہ ہے. ایک کعبے دی اتنی تعظیم کر دے نے کہ وہ دے تو ود کے تعظیم والا کسے نو سمجھ دے ہی نہیں تے تینوں کی پوچھن. انہیں خیال کیتا کہ میں اس کعبے نو گرائی نہ دے ماں جدی وجہ تو انہاں میری تعظیم نے کی تھی. انہیں ہاتھیاں دا لشکر جدو تیار کیتا نبی پاک دی ولادت تو چند دن پہلے دی بات ہے. نوجوانوں جدو کعبے دے قریب آیا نا تے حضرت عبدالمطلب میرے نبی دے دادا جان آپ دے اونٹ پہ چار دے سن مکے دے بار انہوں کسے دسیا کہ اے جڑا کعبے دا سردار ہے تے کعبے دا متولی تے مکے دا جڑا سردار ہے اے او دے اونٹ نے. انہیں حضور دے دادا جی دے اونٹ قبضے چلے لے. نبی کریم علیہ السلام دے دادا جی جڑے ویلے ابرہ دے قریب آئے آپ نے فرمایا میں اپنے اونٹ لین آیا. ابرہ کہن لگا مینوں تینج لگدا سی تو میرے کول کعبے دی سفارش لے کے آیا ہے کہ میں کعبہ نہ گراواں. پر بڑے افسوس دی گل ہے تو تے اپنے اونٹاں دا سودا کرنے آیا ہے. نبی کریم دے دادا جی نے فرمایا اونٹ میرے نے گھر کعبہ رب دا ہے. آپ نے فرمایا میں اپنی چیز لینے آیا ہوں. فرمایا میں تے اللہ دے گھر دی طواف او دے میں گھر دی حفاظت لئیاں. پر آپ نے فرمایا میرے اونٹ مینوں دے دے گھر جانے تے گھر والا جانے. آپ نے فرمایا میرے اونٹ مینوں واپس کر دیں. نوجوانوں اللہ نے پھر ابابیل بھیجے. ابابیل نے آ کے رب دے گردیاں حفاظت کیتیاں. نوجوانوں مینوں تانوں اپنا گھر بڑا پیارا لگدا ہے اللہ نو اپنا گھر اتنا پیارا لگدا ہے. اللہ نے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. انسان جد کعبے وال ویکھدا ہے اللہ نو ایڈا پیارا لگدا رب دے گناہاں دی معافی دے دیندا ہے. حاجی جدوں گھر چ لباس پہن کے ٹر دینے احرام بن کے ٹر دینے نوجوانوں انسلیا لباس پا کے تے گھراں چ پیدل ہی ٹر پیندے نے. نہ سر تے امامہ نہ سر تے تاج نہ کوئی تخت نہ کوئی امیری ہے نہ کوئی دولت ہے. انسلیا لباس پہن کے ٹر پیندے نے. امیر دا بھی وہی لباس ہے غریب دا بھی وہی لباس. کفن دی طرح دو چادراں لے کے تے مردیاں دی طرح ٹر پیندے نے. جویں
مردے نو قبرستان لے کے جایا جاتا ہے او دی نہ کوئی خواہش ہوندی ہے نہ کوئی ارادہ ہوندا ہے او مردہ حالت دے اندر ٹر پیندا ہے انسان بھی کفن دی طرح تو چادراں لپیٹ کے کعبے والا جاندا ہے جدوں حج بیت اللہ دی سعادت حاصل کردا ہے پھر اوتھے جا کے پتھراں تے بیٹھ کے روندا ہے کدے مینا کدے مزدلفہ کدے عرفات تے پتھراں تے رو کے کہندا ربا 4000 سال پہلے جتھے تیرے ابراہیم نے دعاواں منگیاں میں اوتھے دعاواں منگنے آیا جتھے بی بی ہاجرہ نے دوڑاں لگائیاں میں اوتھے دوڑاں لگانے آیا یا اللہ جتھے ابراہیم نے پتر دی قربانی کی تھی میں اپنی خواہشاں قربان کرنا آیا میں اپنی مین قربان کرنے آیا حاجی رو کے کہندا ربا تو بلایا میں آ گیا تو بلایا میں آ گیا میرے بخت سوالے تو بلایا میں آ گیا ادھر حاجی رو رو کے دعاواں کردا ادھر اللہ فرماندا فرشتے آؤ انہوں پتہ ہے دا اللہ میں آؤں انہوں پتہ ہے دا رب میں آؤں انہوں پتہ ہے دا بخشنا ہار میں آؤں اللہ فرماندا ہے رو رو کے دعاواں پہ کر دینے اللہ فرماندا ہے فرشتے آؤ اے میری عظمت خلاف ہے کوئی ایڈی دوروں چل کے میرے بوبی آ جائے نہ خالی بھیج دے ماں اللہ فرماتا ہے فرشتے گواہ آ جاؤ اور جنہ میرے گھر دا حج کیتا ہے میں نہ دے سارے گناہ معاف کر دیتے نہیں فرشتے عرض کرتے نہیں یا اللہ بس اینا ہی ثواب ہے اللہ فرماتا نا حاجی نو تے معافی دے دیتی ہے ان جیڑا حاجی دی زیارت کرنا بے گا جدے لی حاجی دعا کر دے بے گا میں انہوں ہی معاف کر دے صرف اللہ سارے نو حج بیت اللہ دی سعادت نصیب فرمائے رب بار بار بلائے بار بار بلائے بلکہ میں دے کریا کرنا ایک باری محبوب بلاوے اسی سرنوں پیر بنائے ایک باری ہاتھ چکے دعا کرو ایک باری محبوب بلاوے اسی سرنوں پیر بنائے اسی سرنوں پیر بنائے جان منگے تے حاضر کریے اسی کدے بھی دیر نہ لائے جان منگے پہ حاضر کریے اسی کدے بھی دیر نہ لائے کدے نہ یار دار عشقوا کریے پاویں سیک دیاں مر جائے آزم یار یاری نہ لائے یہ لائے اوڑ نبھائے ایک باری محبوب بلاوے تے اسی سرنوں پیر بنائیے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ فرماتے نے میں گرمی بڑی جیٹھ ہاڑ دیاں تو پاں فرماتے نے پتھر پہ تپ دے جانور بھی درختان دے سائے تھلے چلے گئے دوپہر دا ویلا آپ ارشاد فرماتے نے لوگ اپنے گھراں چ گھسے ارشاد فرماتے نے گرمی دی شدت لو پہ چلے تے آپ فرماتے نے مالک بن دینار کے بالکل حود عالم فرماتے نے میں نے کو ضروری کام سی میں دوپہر ویلے گھروں نکلیا تے میں دیکھے کہ معذور بندہ معذور لتا تو معذور ہے
وہ اپنے لتاں نو گسیٹدا ہویا اپنے ہتھاں دے نال چلدا نا اپنی لتاں نو گسیٹدا جا رہا ہے. حضرت مالک بن دینار فرماندے نے میں حیران ہویا اتنی گرمی گرم زمین پتھر. آپ دے قریب جا کے فرمان لگے کہ میں بیٹھ گیا تے میں پوچھا بہت بیٹا کتھے جا رہے ہو؟ کہنے لگا میں حج کرن جا رہا ہوں پیدل حج کرن. حضرت مالک بن دینار فرماندے نے میں انہوں پوچھا کدوں دا ٹرے ہیں؟ کہنے لگا 10 سال ہو گئے 10 سال ہو گئے نے ٹرے. حضرت ابراہیم بن ادم دے بارے میں کتابچ پڑھے کہ جدو پیدل حج کرن ٹرے ایک قدم اٹھان دے سن تے 2 نفل پڑھ دے سن. ہر قدم تے 2 نفل پڑھ دے سن. اس طرح کر کے تقریباً 20 سال کعبے پہنچے 20 سال. وہ معذور کہنے لگا میں نے 10 سال ہو گئے نے میں گھروں نکلے کعبے جا رہے ہیں. مالک بن دینار فرماندے نے میں انہوں آکھیا کہ ٹھہر جا میں تیرے واسطے کسی سواری دا انتظام کراں تھوڑی دیر آرام کر عصر دی نماز پڑھیں گا ٹھنڈا ویلا ہوئے گا تے پھر سفر شروع کریں کو پانی شانی پی لے. کہنے لگا نہیں میں سائیاں دی زیارت لے چلے ہوں سفر بڑا دوراڈ ہے تے کدھرے حج دے دن نہ نکل جان اس واسطے میں رکدا نہیں. میں دن بھی سفر کرنا تے رات بھی سفر کرنا کدھرے حج دے دن نہ گزر جاون میں حج تک کعبے پہنچنا ہے. مالک بن دینار فرماتے نے ٹھہر جا پھر میں تیرے واسطے اونٹنی دا انتظام کراں کچھ سامان تینوں دیواں. آپ فرماتے نے انہیں نہ بڑی تکھی نگاہ نال میرے استاد گرامی اس سے مدرسے تھی جنہوں کو میں قرآن مجید حفظ کیتا ہے بھائی الحمدللہ. آپ تشریف لے کے آئے میں اپنوں خوش آمدید کہنا. آپ فرماتے نے منو آکھیا میں تیرے لیے اونٹنی دا انتظام کراں تے پیدل حج کر جا رہے تے اونٹنی تے چلا جا. آپ فرماتے نے انہیں تکھی نگاہ نہ ترچھی نگاہ نہ غصے دی نگاہ نہ میرے والے پہ تے کہنے لگا مالک بن دینار تینوں تے میں بڑا سیانا بندہ سمجھا سی. آپ فرمان لگے تے ایدے وچ کم عقلی کیڑی ہے کہ میں تینوں سواری دے رہا. کہنے لگا تو قرآن نہیں پڑھیا؟ فرمایا پڑھے. تو کہنے لگا وہ جڑا اللہ نے قرآن جو فرمایا ہے وَأَذِّلْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ. وہ جڑا اللہ نے فرمایا کہ پیدل حج کرنا ہونگے تے میں تے وہ ثواب لینا آیا تو میں نو سواریاں دا مشورہ دے رہے ہیں. آپ فرمان لگے انہا کہہ کے تو ٹر پیا وہ اپنے لتانوں گسیٹ دا ہویا جا رہا. فرمادری قدرتی طور تے اس سال میں بھی حج کرنا سی. فرمادری جدو میں حج کیتا طواف کعبہ کیتا حج کرنے واسطے جدو ٹرے میدان مینا دے اندر گئے طلفہ چ قیام رات کیتا جدو عرفات چ گئے تے کینکریاں مار کے فرمادری جدو میں مڑیا نا حج کر کے تے اتھے بڑے لوگ جمع میں پوچھا کہ اتھے کی ہویا؟ وہ کہنے لگے لوگ کہ حضور اتھے کوئی حاجی ہے کوئی معذور نوجوان ہے انج رو رو کے دعاواں پہ کردہ نا کہ او دیئے دعاواں نا انج لگ دا کلیجے پھٹ جانے نے تے حضور لوگوں دی دعا واسطے نالے رو رہے نے نالے دعا سن لے تے نالے دعا چی شامل لے. فرما دے میں قریب گیا تے ویکھیا تے اوہی نوجوان پہ دعا کرے. آپ فرماتے نے نالے ہاتھ چوکے دعا ماں کردہ نالے رو کے کہنے لگا یا اللہ پیدل آیا ہوں. کہنے لگا ربا تو پیدل بلایا میں پیدل ہی آ گیا ترن جو کی طاقت کوئی نہیں پھر بھی آ گیا. عرض کردہ یا اللہ تیرے کعبے دی زیارت بھی کرے آیا نمینا دی اندر قیام بھی کرے آیا مزدلفہ جرات بھی گزار آیا عرفات دی اندر قیام بھی کر لے ہے. یا اللہ ہن میں شیطان دے نال اپنی دشمنی دا اظہار بھی کرے آیا او دے نال میں لڑائی کر کے پتھر بھی مار آیا کہ روکے کہنے لگا ربا ہونا حجی قربانی کرنا جا رہے نہیں. کہنے لگا یا اللہ میرے کل قربانی جو گا جانور کوئی نہیں نہ تیری بارگاہ اپنی جان قربان کرنے آیا. حضرت مالک بن دینار فرما دے نہیں انہیں نایا کہ چیخ ماری ادھی روح پرواز کر گئی ہاتھ سے گئے بھی تو آواز آئی جڑے گھر ویکھنے ہوندے نے او گھر ویکھ کے چلے نے جڑے گھر والا ویکھنے ہوندے نے اسی واپس نہیں جان جڑے بیت اللہ ویکھنے ہوندے نے
جڑے بیت اللہ ویکھن آؤندے نے تے اوتے ویکھ کے جا رہے، پر جڑے اللہ ویکھن آؤندے نا رب انہاں نوں واپس جان نہیں دیندا۔ میں جے پڑھیا کرنا جڑے محرم راز حقیقتاں دے، جڑے محرم راز حقیقتاں دے، او راز حقیقت کھول دے نہیں، جنہاں نہیں ویکھیا او کرن گلاں، جنہاں نہیں ویکھیا او کرن گلاں، جنہاں ویکھ لیا او بول دے نہیں، جنہاں نہیں ویکھیا او کرن گلاں۔ آدم علیہ السلام نے 40 حج پیدل کیتے، ایک قدم اٹھاندے سن تے 3 دن دا سفر ہو جاندا سی۔ جتھے جتھے آدم علیہ السلام دے قدم مبارک لگے اتھے اتھے اج شہر آباد نے، تے جتھے قدم نہیں لگے صرف گزر گئے اتھے اتھے گاؤں آباد نے۔ حضرت امام حسن امام حسین رضی اللہ تعالی عنہما آپ نے 25 حج پیدل مدینے تو مکے کیتے۔ تسی سبحان اللہ نہیں بولی۔ 450 کلومیٹر سفر ہے۔ میرے والے ویکھو بھائی، توجہ ادھر رکھو۔ 450 کلومیٹر سفر ہے، پیدل حج مدینے تو مکے 25 حج کیتے۔ لوگاں نوں سواریاں دے کے نا تے اتے سامان لد کے تے فرماتے نے جاؤ حج کر کے آؤ۔ تسا ویکھیا نا لوگ محفل چ عمرے دا ٹکٹ رکھ دے، عمرے دا پیکج دین دے۔ یہ جڑی عمرے تے حج دی پیکج دی روایت ہے نا، یہ بھی علی دے پتراں شروع کیتی ہے۔ لوگ عمرے دے ٹکٹ دیندے نے، ہن ٹکٹاں نے تے ادو اونٹنیاں سن، او اونٹ دیندے نے، اونٹنیاں دیندے نال سامان دیندے نے، پیسے دیندے نے، جاؤ حج کر کے آؤ۔ لوگ حج کرن ٹر پیندے نے تے آپ احرام بند کے تے دوویں ویر پیدل ٹر پیندے نے۔ حاجی جدو ویکھدے نے کہ مرشد پیدل تے اسی سواریاں تے حاجی سواریاں تو اتر کے بھی پیدل نال ٹردے نے، امام حسن فرماتے نے تسی سواریاں تے جاؤ۔ حاجی کہندے نے تسی پیدل تے اسی سواریاں تے کیویں؟ تے امام حسن فرماتے سن کہ میں اپنے آپ تے پیدل حج کرنا آپ ہی فرض کیتا ہے۔ کسی ایک دن پوچھا حضور راز دی گل دسو، راز کی ہے؟ فرمایا رب نے فرمایا علی کل دامر یاتین من کل فج عمیق۔ رب نے پیدل حج کرنے والے دی شان قرآن چ بیان کیتی ہے۔ آپ نے ارشاد فرمایا میں پیدل حج اس واسطے کرنا جے قیامت نو رب نے پوچھ لیا کہ تم میرے گھر پیدل نہیں سائیں آ سکدا تو میں کی جواب دوں گا؟ تو پیدل حج کر جاتے سن۔ میں یہ موضوع اس واسطے بھی بیان کر رہے ہیں کہ ساڑی اجتماع دے اندر یا سامعین دے اندر جنہوں نے اللہ نے توفیق دیتی ہے، صحت بھی ہے، طاقت بھی ہے، مال بھی اللہ نے دیتا ہے، انہاں تے حج فرض بھی ہو گئے۔ تے اگر تسا ارادہ نہیں کیتا تے ارادہ کر لو کہ میں ہن حج بیت اللہ دی سعادت حاصل کرنی ہے۔ جوانی چی کر لو، بڑے پہ وچ بھی کرنا ٹھیک ہے، مگر جنہ جنہ انسان بڑے پہ دی طرف جاندہ ہے پھر وہ مشقت والا حج ذرا مشکل ہو جاتا ہے۔ کوشش کرو کہ جوانی چ حج بیت اللہ دی سعادت حاصل کرو۔ دنیا دے سارے نظام تو ہاڑے تو پہلے بھی چل دے سن، تو ہاڑے بعد بھی چل دے ہی رہنے نے۔ انسان سمجھدا ہو رہے میں نہ ہویا تے کی بننا ہے؟ بھائی تیرے پہلے بھی چل دے سن تے بعد بھی چل دے رہنے نے۔ حج بیت اللہ دی سعادت واسطے جاؤ، جنہ جنہ نو اللہ نے توفیق عطا کی تھی، ارادہ بھی کرو تے دعا بھی کرو سارے۔ تسی میرے واسطے میں تو ہاڑے واسطے، اللہ سارے نو حج بیت اللہ دی سعادت ہر سال اور بار بار عطا فرمائے۔ گرامی قدر حضرات، میرے نبی نے فرمایا من حج ولم یزرنی فقد جفانی، فرمایا جڑا حج کرے پر مینوں ملن مدینے نہ آوے
فرمایا او محمد نال بے وفائی کر کے چلے آئے او بے وفا محمد دا جڑا حاجت کعبے کرے مینوں مدینے ملن آوے بھائی کملی والے دا گھر اج بھی کعبے جاؤ نا اللہ توفیق دے تے صفا مروہ والے دروازے جو نکلو تے او سامنے مکان نظر آوندا ہے جتھے کملی والے دی ولادت ہوئی یعنی کعبے دا بالکل گوانڈ ہن تے دیواراں نے حضور دے دور تے دیواراں نہیں سن تے ظاہری بات ہے کہ اودوں لوگ نبی پاک دا گھر سامنے ویکھدے سن کعبے دے سامنے نظر آوندا سی اے دا مطلب ہے کملی والے کعبے دے کول رہے گوانڈ رہے 53 سال میرے نبی نے مکے گزارے آخری 10 سال حضور نے مدینے گزارے مدینہ کعبے تو 450 کلومیٹر 300 میل دور ہے بھائی محبوبہ نو دور تے نہیں نہ کری دا پر 53 سال کول رکھے آخری 10 سال آکھیا سونیا ہن او مدینے جا کے ڈیرے لا خیال تے آؤں دا نا کہ یار اتھے رب دا گھر سی تے اور سامنے تے نبی پاک دا گھر سی حضور اتھے ہی رہندے اے مدینے کیوں بھیجیا فرما کملی والے جے تیرا گھر بھی میرے گھر دے قریب رہیا نا تے میرے گھر دا حج تے کرن لوگا آنا ہی آنا ہے پر حج کر کے آکھن گے چلو رب کو لائیاں او جاندے جاندے نبی پاک دا گھر اتھے حضور نو بھی مل جائیے فرمایا نہیں سونے تو ذرا دور ڈیرا لا میں ویکھا مینوں ملن کیڑا ہوندا میرے یار نو ملن کیڑا جاندا ہے کیڑا جڑا نیت کر کے میرے یار نو ملن جاندا ہے حاجی جدو حج کر لیندے نے پھر تڑپ مدینے دی شروع ہو جاندی ہے پھر دل کردا ہن میں مدینے والے دی بارگاہ جاواں سرکار دا شکریہ ادا کر کے آواں سید عالم دی بارگاہ دی حاضری تے حضوری پیش کر کے آواں پھر مدینے وال حاجی ٹر پیندے نے گرامی قدر حضرات اتھے جا کے 40 نمازاں مسجد نبی چ ادا کر دے جڑا مسجد نبی وچ 40 نمازاں ادا کر لے رسول کریم علیہ السلام نے او تے شفاعت اپنی واجب کر دیتی بلکہ میرے نبی نے فرمایا جڑا مدینے آوے تے مدینے دی مشقت کسے پریشانی نو حضور نے فرمایا ہنس کے قبول کر لوے میرے مدینے دی مشکلات نو قبول کرے فرمایا میں محمد قیامت نو دی شفاعت کروں گا وعدہ کر لیا نبی پاک نے شفاعت دا کولیں تے والی جڑے ویلے ہجرت کر کے مکہ چھڑ کے جا رہے ادھی رات ویلے وہ شہر چھڑنا جتے 53 سال میرے نبی نے گزارے جتھے میرے آقا دے بچپن دیاں یاداں نے جتھے دادکیاں دیاں یاداں نے جدو کملی والے نو مکہ چھڑنا پہ گیا ادھی رات ویلے کملی والے مکے چوں نکلن لگے ایک باری مڑ کے میرے نبی نے کعبے والا ویکھے آؤ سرکار دیاں کجی اتھرو آ گئے تے رو کے فرمایا کعبہ تیریاں بڑیاں عظمتاں نے تیرا چھڑ کے مینوں جامن نو دل نہیں کردا پر کی کراں تیرے واسی مینوں وسن نہیں دیندے اس ویلے میرے نبی نے رو کے آسمان ول ویکھے عرض کیتی ربی ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق واجعل لی من لدنک سلطانا نصیرا میرے نبی نے کعبے ول ویکھ کے عرض کیتی کعبے والے آؤ میں او شہر چھڈ کے چلیا جدے نال مینوں پیار ہے مینوں اوتھے لے جا جدے نال تینوں اس شہر لا جا جدے نال تینوں پیار ہے پھر رب نے یار نو مدینے دا راہ وکھایا میرے نبی اس مدینے آئے اس مدینے کہ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا لوگ مدینے والے این جاؤن گے فرمایا جی میں سپ اپنی بیل والا ہوندا نا اپنی کھڑ والا ہوندا ہے فرمایا لوگ این جو میرے مدینے وال کھچے چلے آمن گے نبی پاک مدینے دے قریب ہونا جدو سفر تو ہونا تے مدینے دے قریب ہونا تے اپنے کندھے تو اپنے چاندر اتار کے سواری نو تیز کر دینا تے لمبے لمبے سانس لے کے میرے نبی نے فرمانا کیا مدینہ تیری ہوا ہے حضرت امام مالک رحمت اللہ علیہ جذب القلوب دے اندر حضرت شیخ عبدالحق محدث دل بھی نے لکھیا کہ حضرت امام مالک فرماتے ہیں مدینہ طیبہ دی ہواواں چ اج بھی میرے نبی دے ساواں دی خوشبو ہے اج بھی میرے آقا دے ساواں دی خوشبو ہے حضور ایک سفر تو واپس آئے تے صحابہ دے جسم تے نا کپڑے تے دھوڑ پہ گئی تے صحابہ اس طرح کر کے کپڑے جھاڑ رہے میرے نبی نے فرمایا اے مدینہ دی دھوڑ فرمایا غبار المدینہ فیہ شفا فرمایا رب نے مدینے دی دھوڑ چ بھی شفا رکھی ہے او مدینے دی مٹی جڑا میرے نبی نو پیار ہے اس دھوڑ نال میرے نبی نو پیار ہے نوجوانوں ہر ایمان والے دی اے دل دی خواہش ہے کہ زندگی چ ایک بار کعبہ ویکھاں
زندگی چ ایک بار مدینہ طیبہ ویکھاں سید عالم دی بارگاہ دیاں حاضریاں تے حضوریاں پیش کر کے آواں آقا دی بارگاہ چ میں سلام نیاز پیش کر کے آواں تائیوں تے ہر سنی تے عاشق کہندا ہے کملی والیا سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا اکھیاں بند کر لو تے دوویں دوویں ہاتھ انج کر کے انج بلند اس طرح جدا دل کردا میں حضور نو دکھڑے سنا لواں مدینے دی درخواست ایک باری پیش تے کر حضور نو ویکھی حضور ایڈے لاجپال نے درخواست تو کوئی کرے تو میرے نبی خالی نہیں جان دے درخواست کریے آؤ سارے مل کے انہیں مل کے میرے نال پڑھیے سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ اچھی بول کے آنکھو جے آنکھو مدینے میں بھی آواں یا رسول اللہ جے آنکھو تے مدینے میں بھی آواں یا رسول اللہ مدینے آن نہیں دیندی غریبی یا رسول اللہ مدینے آن نہیں دیندی غریبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ ایک باری پھر پڑھ دیو آخری باری پر میرا دل کردہ ہوں تسی پڑھو تو میں سنا ایک بار مل کے سارے آنکھوں سنو جے میرے دکھڑے تے سناواں سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں
رسول اللہ جے آکھو جے آکھو تے مدینے میں بھی آواں جڑا نہیں پیا بولدا دلوں تے کہندا ہوئے گا جے آکھو تے مدینے میں بھی آواں اعلیٰ حضرت فرماتے ہیں مدینے کے خطے خدا تجھ کو رکھے غریبوں فقیروں کے ٹھہرانے والے جے آنکھوں تے مدینے میں آواں یا رسول اللہ ایک باری آنکھ بند کر کے گنبد خضرا دا تصور کر کے آنکھو جے آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ مدینے آن نہیں دیتی غریبی یا رسول اللہ مدینے آن نہیں دیتی غریبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ ساڑھے بختاں دا ستارہ بلند کرے سانو بار بار سانو ساڑھے والدین اولادا نسلانو ہر ایمان والے نو اللہ بیت اللہ شریف دی مقبول تے با ادب حاضری بہجے بیت اللہ دی زیادت عمرہ دی ساتاں تے حضور در اقدس دی حاضری نصیب فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین